مرشد قبلہ کا با سید آن صاحب شاہ صاحب 9 بجے پر سن اور اذان علی اکبر اسے امام بارگاہ ٹھیک 4:15 بجے دین کے سارے مومنوں نو مولا دے ذکر دی تارا ہے درود پر محمد والے محمد صلوات مرد یالیوں میں آدھا نا
اے واحد ذکر اے جہندے وچ ہر بندہ آندے منگن واسطے بھاویں کوئی شیعہ ہے بھاویں کوئی سنی حج تے رکھ کے آندے ہو نا مالا مالک بیٹھے ہوئے ہر بندے دی جتنی آنے حاجت ہیں ذکر دا صدقہ حاجات پوریاں فرما کہیں کو رزق دی تنگی ہے حسین بادشاہ دے خزانے چوں وسیع رزق عطا فرما جڑے جڑے مومن بے گناہ قید شام دے اسیران دی بے گناہ قید صدقہ رہائی دی خبر عطا فرما میں نے مالک جڑے مقدس مقامات دی زیارات واسطے سکھ دین اے سال 14 دا غوار بنا بالخصوص آج دی مجلس وچ کوئی مومن بے اولاد دے صدقہ اصغر دی ماں دی اجڑی جھولی دا میں نے مالک اولاد نرینا عطا فرما حسین دا ماتمی عطا فرما آج منگ نئے جیڑی بھی حاجت رکھ کے بیٹھے ہو نہ میں آج امتحان دیونے تے نہ تو امتحان گھننے کیونکہ پہلے پڑھدا ہاں ذکر جی میں سن لیندے ہو میں کو پتہ ہے تواری دھرتی ذکر سنن نہیں جان دی ہے چھا لائے آلا داری تواری نسنا چا باد رہوے آج نو محرم دی رات تے پہکا گال وین نہیں چا رکھ تھوڑی دیر تو بعد میں مجلس مکاونی ہے تے ہیک جھولا آمنا ہے جیڑا اے جھولا آسی نا اے جھولا جڑا ہے اے جی میں سائی سالم جھولا ہوندے اے اومے آسی حالانکہ جڑے جھولے دی شبی آون ہے او جھولا شام غریباں مسلماناں ساڑ چھوڑ بلاؤں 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 تسا مکمل جھوسو تے ماں جلیاں ہویاں لکڑیاں ڈٹھیاں ہیں باب الحوائج دعاواں میں تواڈے واسطے منگیاں جیڑیاں جیڑیاں نے کھائیاں رکھی اے بیٹھے ہو منگ لے اصغر کول نہ منگ سیں تاں کہندے کول منگ سیں نہ اے اصغر ان شہزادے دا شیعہ سنی دوستو نہ علی اصغر اصغر دا معنی بولو میں سارا کو نال رلا کے پڑھن دا دی ہاں چند لوگاں واسطے نہ پڑھدا اکبر وڈا اصغر چھوٹا اکبر اوئی علی اے وی علی او علی اصغر علی اکبر تے اے علی اصغر مردے آلے ہو گرد و نوال لے ہو پورے ملک دے چنے دا دارو نفاست اچھ دیکھنا نفاست اچھ اکبر اصغر سن دے بیٹھے جے نفاست دیکھنی ہے نفاست اچھ اکبر جی میں وڈے کو آدھن نا نفیسی میں بہو نفیسا حسین دا اکبر جے برداشت دیکھنی آئی آج نو محرم دی رات تے آج دی رات دی قسم ہے برداشت دے وچ علی اصغر علی اکبر ہے سترہ پڑھنا نہ چاہندا تواڈے دلاں تے لکھنا چاہندا
کیویں برداشت وچ اصغر اکبر ہے میرے کول پوچھو سید ادا کیوں آکھئی جو برداشت وچ اصغر علی اکبر کول ہی ڈھیر ہے یاد رکھو کلمہ اکبر دے دکھ پڑھنے آون والی رات علی اکبر میدان وچ گیا ہے پہلے گیا ہے ہاشمیاں وچ پہلا شہید ہے علی اکبر علی اکبر ہک حملہ کر کے آ دے بابا میں کو تس کھا گئی کیا کس بھائی میں کو تس کھا گئی حسین آ دے میری زبان وچ منہ پا اکبر آ دے صدق ونا میرے کولوں ڈھیر خوش کے ایک ستہ راجاں اللہ جانے کتنے بندن لڑے ہائے کرے سن جڑاں ہر کئے آنکھے نا جو میں تساں ہوں اہلے حسین مدینے دموں کر کے آد ہے اما میں کے کوڑ ساں کیڑی سونی ہے کتی بے بے کیڑی سونی ہے کتی بے علی اکبر آنکھے میں کتا سکھا گئی علی اکبر آکھ ہے بابا میں تساں ہک گھٹ پانی دا ہویا حالانکہ پہلا شہید علی اکبر 72 شہداء وچ اصغر دا نمبر 71 91 نمبر تے آندا ہے حسین دا علی اصغر میں کو ذکر دی قسم ہے جڑا حسین اصغر کو میدان گھن گیا نا اون ویلے حسین اصغر کو آکھا میڈا لال پانی منگ برداشت دیکھ اکبر ہک حملہ کر کے آکھا میں تساں جڑا حسین اصغر کو آکھے نا پانی منگ اصغر پیو دی داڑھی چم کے آ دے بابا اکبر دے قاتلاں کول منگا پتھر دل دا میں عامل نہیں بابا اکبر دے قاتلاں کول کیویں منگا آئی تھی جڑی مجلس ہے این مجلس واسطے اے نہیں جو بندہ شیعہ ہوئے تر ہوئے اے نہیں جو سنی ہوان دی ثنت ہوئے آج اور اسی جڑا اندروں انسان ہوئے جڑا اندر دا انسان ہوئے او ایک روسی اگر علی اصغر نہ ہوئے آ کربلا دے میدان وچ تاں جی میں زمانہ آتا ہے دو بادشاہاں دی جنگ جنگ گئی علی اصغر جنگی چاہ کے فرق پاتا اے لازم گالین اے گالین رسن واجب سمجھنا میں کو ذکر دی قسم ہے جوان تویں دن جوان جوانا دن نال لڑ دن جوان لڑ دی ہن جوان شہیدی تھی ویں دن میں کو دل تے ہاتھ رکھ کے تڈسا حسین دے اصغر دا کیڑا جرم بولو کیڑا جرم آئندا ہاں مسلماناں کول ڈاڈی دے حق مار چو منگا تا ہک گھٹ پانی دا ہے بال کو پانی دے دے ویندا ہن میں کو دساو کربلا جنگ ہی یا ظلم ہی اے بابل ہوئے دے نا ہاں بابل ہوئے جو منین دے ہو نا بابل ہوئے دمانہ میں تو کو پہلی مجلسان چیڈا سگیاں حاجت مننا دا دروازہ بندہ کہیں کل کوئی حاجت گھن کے ونجے نا ہوں دے دروازے تے ویندے دکل باب کریندے او ٹور کے آسی تا حاجت پوری کرے سی مردی آلیو حسین آدھائے میڈا اصغر او بابل ہوئے جے بھامیں آپ نئی ٹور سنگدا پر میرے بچڑے دے پینگے کولی کوئی کچھ منگے چاہتا میڈا اصغر کو خالی نہیں بلے بلو میں پہلے دسے اتنا تا مسلمان بیٹھے ہو حسین دے اصغر کو شیعہ نہیں صرف سنی نہیں ہندو بھی من گئے
ہندو بھی مان گئے ذکر دی قسم، انگریز مان گئے، قبر منور ہوئے آغا نسیم صاحب دی، آمین آکھو نا، اے انہاں دیاں سترین انہاں دی بانی سنیاں ہویاں سترین جڑی میں تو کو سناوندا پیاں، پر میں کو ذکر دی قسم ہے اگر سمجھ وانا گا پڑھن دی لوڑ ہی نہیں، انہاں پڑھا جو میں سویڈن محرم پڑھدا پیاں ہے، چھ سات دی رات مجلس دے دوران علی اصغر دا جھولا برآمد ہونا ہا، انہاں آکھا پانچ مجلساں پہلے ہی پڑھی کھڑا ہے، پر اگے صرف مسلمان ہونے ہیں جڑے ویلے جھولے علی مجلس ہی نا اون ویلے صرف مسلمان نہیں، مجلس تو پہلے انگریز ماواں بال چائی ودیاں، کوئی بال دا ہتھ نپی ودیاں، پانچ چھ سالاں دے بال میری ہر چہرے تے نگاہ ہے، انہاں بالاں دے ہتھے چھوٹے چھوٹے فیڈر ہیں، او فیڈر والا دودھ آ کے بال اصغر دے پینگے تے چھڑکیندن، پینگے دی ڈور ہلا کے آ دین ساڈے ملک وچ منگے آ اساں تے کو ماں دا کھیر دیواں، اے کے جے مسلمان ہیں تو پانی منگدا رہے انہاں تی، اے ہن توڑ تک سارا دے وین برابر تھین، اے حق ایویں بندا ہے جویں ہن سارے روندے بیٹھے ہو، تساں میں تہاڈے ایں پاسے دی فطرت جاننا، میں تہاڈی فطرت کو سمجھنا، تساں اج وی جڑے بے اولاد ہوندے ہو اصغر دے پینگے چولے منت مندے ہو، ایویں ہے نا، کربلا دے وچ جتھا مقام علی اصغر ہے زوار جڑے گئے ہیں ایک دفعہ ہاتھ بلند کرے سن، مولا قبول کرے، جڑے نیوے گئے مولا گھن ونے، اج وی مقام علی اصغر جتھا ہے اوتھا جھولا پی ہے، اوتھا جھولے جے لوگ جتنی فرد نظر نیاز دیندن او منت دے چولے دیندن، اے کربلا چوے دستور ہے چولے ملن والا، صرف تساں ایتھوں نیوے بنے دے، تے پاکستان دیاں کچھ زواراں گئیاں ہیں کربلا، او اصغر دی منت دے چولے گھن گئیاں، کربلا ون کے آغا کشمیری دا نام دے نال عالم دین ہے جڑا کربلا رند ہے، ایک ون کے آکھا نے تو عالم دین ہے، اساں اصغر دے چولے گھن نہیں آئے، تو عالم اے دسا حسین دے اصغر دی قبر حسین دے سجوئیں یا حسین دے کھبوئیں، اے آدھے جڑا کچھ میں کتاب وچ پڑھے ایک دفعہ پیو سمایا ہا، وات جدا مسلمانا نیزا نال کٹھا، میں نہ جاندا حسین دا اصغر حسین دے سجوئیں یا حسین دے کھبوئیں، توڑ تک دے دھا کیڑا بندہ ہے جڑا ماتمی شامل نہیں ہوندا، اے آدھے میں تو کو نہ دسندا، اے میاں چولے رکھے بغیر روندیاں ہویاں لگیاں گئیاں، آغا کشمیری روایت کریں دے میں آ کے رات کو اپنی خواب گاہ ستاں، میں نیندر دے عالم چھائم یا میرے کناں تے آواز ہے آغا کشمیری جاگ میں حسین ملن آیا، آج میں خواب دے عالم وچ اٹھاں قدماں تے ہاتھ رکھ کے آدھے اکبر دا بابا میں نہ چیز کو زیارت کراون ہے، حسین آدھے جے سچ پوچھ دیں آج تک کو زیارت کراون نہیں میں تک کو گلہ دیون آیا، مولا میرے کوڑ کیڑی غلطی تھئیے، کوئی غلطی تھئیے تو میں معافی منگنا، حسین آدھے میں کوڑ سا زوار آئے ہیں پوچھا تا تیرے کوڑ صرف اتنا ہانے میرے بچڑے دی قبر کتھیں تائیں میرے بچڑے دی قبر دا کیوں نہیں دسا، امیر بندہ ہو سی جڑا ہے نہ کرے سی، آدھے مولا جڑا کچھ میں کتب وچ پڑھے میں انہاں کو دس ہے میں کو نہیں پتا تواڈے اصغر دی قبر تواڈے سجوئیں یا کھبوئیں، حسین آدھے ہر گال کتاب نہیں دکھیندی تیری چھوٹی اولاد ہے، اے آدھے مولا ہے نہیں میری چھوٹی اولاد ہے، حسین آدھے وقت میں کو دل تے ہاتھ رکھ کے دسا تیڈا چھ مہینہ دا پتر زخمی ہوئے اکو اپنے سجوں سمے سے یا کھبوں سمے سے، اے آدھے مولا نہ میں سجوں سمے سا نہ میں کھبوں سمے سا میں اکو اپنے ہاتھ سمے سا، حسین آدھے ہونے وانجو نہ دوارا کو گول کے دسا میڈے اصغر دی قبر میڈے ہاتھ ہے،
میں اصغر دا منہ چمنا اصغر میرے کنا تے منہ رکھ کے آدے بابا اماں دی قبر حالے وی دھوب اے ہن بنی ہے مجلس کربلا حوصلے نال اماں دی قبر حالے وی دھوب تے ڈاویں دا دی ڈھلے شبیر دے بخت ڈھل گئے متھے تے ہاتھ رکھ کے شکریہ ادا پیا کرنا جی نہیں ستر تے ہے کیتی ہے فوج مک گئی فوج مک گئی بھین کلا کے آدھے آلیا سچ پوچھنی میرا مال کھٹ گئے میں ڈاڈھا غریب ہاں میرے بابے ہونا پڑھ دینا نین اللہ کائنات اچ ایڈے حوصلے والا مشیر ایڈے حوصلے والا مشیر کہیں کو بھرا ہی نہیں دیتا جیو جیاں حوصلے والی حسین کو ہمشیر عطا کیتی ہے بھرا جو دیکھ کے آدھی حسین ان دی ذات وڈی لج پا لے او غریب دیاں 6 مہینہ دی قربانیاں قبول کریں دی حسین آدھے میں نا امید نا جو میں کو اصغر دی ماں اصغر نڈے سی پر میرا اصغر اجا بوں چھوٹے اجا ماں دی تھنج پیندے او ماں کل موت دی اجازت کیویں گھننا میں وینا تو میرے نال جل پہلے تا انکار نہ کرے سی اگر انکار کرے تو میری غربت دی سفارش کریں میری نماز دا ویلا کری حسین آ کے خیام وچ منظر ڈٹھے میں اج ساری بزرگاں علی ذاکری کرنی ہے خیماں دا کیڑا منظر ہے اصغر دی ماں اصغر کو مٹی تو چا کے ونگرے والوں چ مٹی کٹ دی بیٹھی ہے سر چم کے آدھی بیٹھی ہے بے داغ نگینا عصمت دا تے کو میں محفوظ رکھیں دی اج وطن ہوندا یا پھیکی شاہی تیڈے سارے ناز منے دی او توڑ تک آخری بندے سارے آئے کرائے بی بی آدھی ہے تو جوان تھی نو میڈا چوٹیاں والا تے کو سیرا سگن دا پیندی کئی لگ گئی ہے نظر سکیفے دی پیاں کھیر دا حق بلاؤں ہر بندے دے آکھی چاں سوئیں این دا نا ہے مجلس حسین کئی لگ گئی ہے نظر سکیفے دی پیاں کھیر دا حق میں بسم اللہ کروں میں اج ساری مجلس ایویں پڑھنا چاہنا جو تو اجے چھوٹے تو چھوٹے بال کوئی میرے لفظاں دی سمجھ آوے ہن زمانہ بدل گئے ہر گال سب فطرت دا سہارا گننا پوندا ہے تے کوئی ایویں رون نہیں آیا نہ کربلا دی ماں دے حوصلے تے اے ماواں بیٹھی ہیں شالا کہے ماں دا پتر نہ مرے ماں دا پتر اللہ نہ کرے مردہ پیا ہوئے نا ماں جیڑی جرات والی ہوئے مردہ پتر دیکھ نہیں سکدی ماں کنڈ کر ویندی ہے قریبی رشتہ دار ماں کو آدھیان کانڈ نہ کر سار جھولی جبا کھیر بخش ساد سینن بچدہ نیوی ماں جیڑی جرات علی ہوئے ماں بے پاسے موں کرویں دیئے اے کربلا دی کیڑی جرات علی ماں ہے جیڑی 6 مہینہ دے جیندے پتر کو پیا دیئے کوئی لگ گئی ہے نظر سکیفے دی پیاں کھیر دا حق 6 مہینہ دا پتر ہوئے نا اے تواڈی اپنی ڈٹھی ہوئی گال ہے سکا بھین بھرا ماں کول چا منگے میں کو چاون دے ماں نہیں چاون دیندی متا جھن پوے کہیں کو چاون دے سی 6 مہینہ دے پتر کو ماں پیو کوئی دے وے نا دسیندی ودی ہوندی ہے جو میرے پتر کو این چا 6 مہینہ دے پتران کو ماما چاون نہیں لینیاں متا جھن پووے
تواڈی زندگی دے باقی جتنے سا اتنے سلام اصغر دی ماں تیری قبر تے اے جیاں پتراں کو ماواں چاون واسطے نہیں لیندیاں تائیں کسن واسطے چا دیتا ہے میرے بابے ہونا پڑھ دینا میں اگر حوصلے چ ماں ماں ہوئی نا گھاٹ پتری نہیں علی رضا مولا تے کو حیاتی والا پتر دور دا سفر کرے مہمان ہے ہر جہاد میں کو دعا دیں تے میں ہر جہاد دے واجب سمجھ کے منگنا ماتمیو ہائی چھ مہینہ دا ہائی علی جدا شمل برا آکھے نا ماں پیاں کھیر دا حق بخشیں دی بابے ہونا پڑھ دے رہنے ہیں اصغر اتھائیں ماں دے ہتھاں تے تڑپے آدھے حال کھیر نہ بخش ہیک بند پڑھنا خون دی کلم دے نال لکھا ہویا اصغر آدھے آج وچ میدان مصیبت دے ہر مرسل توں منواں آدھے ٹھائے ہر دی تیر کمان ونے جدا خوشک زبان ہلاواں اصغر آدھے اگو زور ہے فسک دے بدلاں دا میں آواں یا نہ آواں جدا بچڑے حق کو جیت ونجن پیچھے حق بخشیندیاں سینے تے ہاتھ مار کے آکھنا تیرے حوصلے تو صدقے اما حال کھیر نہ بخش نال ہمیں ڈٹھا وی لفظ تے مجلس مک گئی ای راگو سیدا اللہ جانے یہ دھرتی کیویں قدر کرے سی حال کھیر نہ بخش اما کربلا دے میدان وچ ہک پتر قربان کیتی بیٹھی اصغر آدھے بابا میں کو ہنے گھنوے سی اما اکبر وڈا ہا اون جھلا ہا نیزا میں جھلنے تیر میں دیواراں ہلدیاں نٹھیاں نہ لوداں تھے اصغر آدھے جدا میں میدان چو بلنا نا میری لاش دیکھ کے کھیر نہ بخشیں ماں دی اکیلے ویلے بخشاں اصغر آدھے جدا بابا میں کو تیرے ہتھاں تے رکھے نا اما ود کھیر نہ بخشیں پہلے لگی ونے او پئی دھوپ تے میرے ویر اکبر دی لاش میں کو ون کے اکبر دے نال سماویں میڈا زخم ملاویں اکبر جتنا ہووے تما بنے حوصلہ جوانی اما حوصلہ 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 نہیں تن ماں بنے نہ کھیر دا حق بخشیں اما اکبر نیزا جھلا ہا اوندا سینہ نیزا جھلن جوگا ہا اما اپنا صغیر ہی دیکھ تے لگن والا تیر ہی دیکھیں بس میرے بابے ہونا پڑھ دے لاندے ہیں ماں پتراں دے بلند حوصلے ڈٹھن حسین خیمہ دے اندر رہے اصغر دی ماں جنہاں کو لفظ یاد دین اصغر دے ونگرے والاں چوں مٹی بیٹھی کٹ دیئے حسین اصغر دی ماں نال اک گل کیتی ہے موں پرانا مرسی ہے میرے ڈاڈے ہونا پڑھ دے لاندے ہیں اے اجازت سنا وا جڑی حسین اصغر دی ماں نال گل کیتی ابن ابو تراب رباب کنو پچان کے حال علی اصغر دا امرسیہ میں پڑھنا سارا سمجھا کے سمجھ ویسے تے اتھائی مجلس پوری ابن آدھن پتر کو یہ عربی دا لفظ ہے ابو تراب توادے تے میرے مولا علی دا لقب علی دے پتر اپنے حرم رباب کول اصغر دا حال پوچھے کیڑا حال رنے اکبر دا بابا تے رو کے آدھے کیویں خاکی اتے چن افلاک لتھے بسو حالی اوال علی اصغر سیادہ اصغر دی ماں میں کو دس اے آسمان دا چن مٹی تے کیویں یار پتھر دا دل کہنا نہیں ہوندا
لوہے دی اکھ کہیں دی نہیں آن دی شیعہ بیٹھیں بھامیں سنی بیٹھیں چھوٹی اولاد رکھ دیں حسین پچھا ہو سی نا میں دے چھی مہینہ دے پتر کو ایڈی گرم ریت تے سمائی ڈر گئی کم دے حد بدنس سردار کو جڑا جواب دیتے سمیج مکھاں پڑھن دی لوڑی کوئی نہیں زہرا جایا سن فریاد میں دی ایڈی کرن ویدا امداد تیری تیکو پارت ہوئے لجبال سید رکھے شرم سنبھال علی اصغر بن کے آدھی نہ بے سنگ دے نہ کر دن چھلے دے تو لج پالے جنوں تیرا وے مدے بچڑے دی کر دے رو تے کوئی اشارے دی سمجھ نہیں آئی نوکر نہ بے سنگ دے میدان گھتی وینے بی بی آدھیے جڑے پاس تیرا وے میدے بچڑے دی گردن سیاجاد اصغر دی ماں میدے سوال دا جواب ٹھیک نہیں آیا میں ایتا نہیں پچھا اے بے سنگ دا یا نا اے گردن جھلیں دا یا نا میں تیرے کول اے پچھا میرے بچڑے کو مٹی تے کیوں سمائی ہاتھ بن کے آ دیا میری کوئی قصور نہیں آپ مٹیاں نال پیار ودا بڑیں دے تیری قسمے میں تپیں گے سمیں نہیں چیڑے ویلے دی اکبار دی پرچی چھکی آئی پیں گے سمیں نہیں اچھل کے زمین دے آپ ہوگے ارکا دے سارے میدان دے تر گیا دے تران جو دانا اور ایتا تیرے قاتل کل پچھا پرچی پرسانی میں لکھاں چھ پڑی دے حوصلے نال سیادہ دے تیار آدھی مالک جناب دے انتظار سیادہ دے تیری کیا مرضی گھن ونیا آدھی اکبر دا صدقہی میں تدو دی بخشی بیٹھی حسین آدھے چاہ دے ماں چاہ کے لکھتے تاریخ پیا پڑھنا حسین ہی میں چاہے جی میں کاری قرآن پوچھیں دے ہاتھ بان کے آدھی آئی نچہ پیو بان کے نچہ حسین آدھا کی میں چاہاں آدھیا ہوں اے چاہ جی میں ماما چاہنی سیاد آدھا تیری کیا مردی سائی جعفر الزمان لکھ دیں اپنی زندگی رباب حسین دے برابر آکے کوئی گل نہیں کی تھی ہی کی شارہ میں کرنے
میں دیواراں ہلدیاں ڈٹھیاں نی اشارے تے میں جلساں مکدیاں ڈٹھیاں پتھر دا دے لئی کنڈ کر اج پہلی دفعہ ایڈی قریب آئی اصغر دا سر مونڈا تے رکھس پیر تلے کیتے نس ارکا سدیاں کیتیاں نس حسین دی ابان پیس اصغر دے اتو لڑ ولا کے آدھیے چھاں پڑی ونیے او کرنی دا دیئے او میدا تسا بچلا ماتم کرو اے ہن بنی ہے مجلس کربلا آدھی اچھا بڑھائی لنے کرمی دادیے آدھی امیدہ تسا بچرے او میدہ سفر چدھو پہ نہیں لگا دیتی سیادہ دے اصغر دی ماں میں چھان بڑھا ہوں جبرائیل پران دی چھان بڑھے سی آسمان تو بدل دا ٹکڑا چھان بڑے پچھانا لی گال میں اوہیں چاہے جی میں پیو چینن ایک کیوں آکے جو ہی میں چاہ جی میں ماما چینی قدمہ تیات رکھ کے آدھی ہے بھئی کوئی غرض نہیں تیرا موہوں نے میدان آلے پاس کانڈوں نے خیام آلے پاس جیسے میں دی حضرت میدان دوے نہ تک اصغر میں دو دیکھو میں بچڑے دو دیکھ اولا جانے وقت میں پترہ دی ملک آئے کرو تورے وسیطے حسین چاک کے ٹرے حسین چاک کے ٹرے کے آنکھش یہ تک ویسے اصغر میں دو دیکھ سا میں اصغر دو دیکھ سا میں کو ذکر دی قسم ماں ڈٹھا ہے پر اصغر دی آنکھاں بند ماں دے دی کھڑیے کی تھائیں تا میں دا بچڑا آنکھاں کھلے سی ستمہ قدم حسین چاہے اصغر ہو لے جائے اتنی تک لکھانا لکھ گئے اوہ تور تور دے دھر اوہ مہمہ تو جگہ چند رہے لے دینے تھوڑی دے دے چوٹیاں بھلاونے اصغر رکھاں کھولیاں حسین دے دھا پیئے ماں دی کیوے پہی نگ دی ستمہ قدم حسین چاہے اصغر دی ماں ہی کھات چگر درکھے بیا کمر درکھے باندھی مٹی دبے گئے حسین پچھا ولے سیادہ دنی بھی نیونا ولا گھن تڑپ دی کیوں پہیے میں بھی آخری قربانیے آدھی ہے میں کو تڑپائے تا تیرے نانے دی شریعت میں کہیں دا امتحان نہیں کھلنا میں دی ہر چہرے تا نگائے سیادہ دے میں دے نانے دی کیری شریعت تڑپائی قدمات کھڑیے روتا دیے تیرے نانا دھائے کسانا لاہوان یاوے کو پانی پھلاو میں دا چونیا دا تسائے او تساک سیادہ دے دعا کر گدی واسطے میں شالا پانی مل پوے حسین جا کے بہر خیمہ چو بہر نکلے ماں چپ کر کے دے دی رہی میرے دادے انہاں پڑھ دینا دی دے دھی بھی رہی دے چین دی بھی رہی مرزا بھٹیاں لیو گردو نوالیو حسین بہر گنے فوجی چہل چل مچ گئی مہر علمین
حسین قرآن دا میلہ گھدیاں دے ایندا قرآن دا میلہ نہیں مننا عمر ابن سعد فوجیاں چ گھوڑا وٹا بھجیندا ہے ہس ہس کے ادا وٹائی نی کوئی نہیں مننی میدان تا جتا پاوے لاکھ گھوڑا نہ دکھاوے ہندی ماں ولی ہائی ہاتھ رکھ پاسے تے ایدی اٹھ دا باندھا یاوے ایتا نہ مرے دا تانا مار کے آتے ایکو خطرہ بھیڑ دی دیکھ اگر توڑ تک اے عقیدہ تالیاں ہنجن اے بناوٹی ہنجن نہیں شبیہ نہیں آئی تکڑیاں دے بیٹھے میں کو اگر اور پڑھن دے اگر اویں پڑھن دے جی نوکارا بھینی دکھو لاؤکھا ویڑ کوئی نہیں اے ناچ ناچ کے آدابت آئی بھی کوئی نہیں مدری میدان دا وچے پاوے لاکھ گھرا نہ دکھاوے ایندی ماں ولی ہائی ہاتھ رکھ پاسے پے اے بھی اٹھ دا باندھا آوے اے آدائی کو خطرہ پھیر دی اکلا دا حوصلہ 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 اے آدھا قرآن دا میلہ نہیں مننا سیادہ دا قرآن نہیں ناتک قرآن دا آخری پر میں دا تصاب چڑے دادی دے حق مارچ ہیک گھٹ پانی دا مند میرے آلیو ملہا پانی ملہا پانی بولو مل پووے ہاں تہیں میں روو ہاں میں کو سیاد سمیت کے معاف کرے کہ اصغر پانی منگے فوجان دے ہاتھ تیر ڈھے گئے اے حرمیل کو لاکیا تھے حرمیل جیتی ہوئی چنگ پہرنے ایمال دا منہ بند کر میں کو سیاد سمیت کے معاف کرے حرمیل آدھا ظالم میں دے کل تیرو بچ گئے جڑا میدان جنگی چیز اٹھیا ہاتھی کو مرینے شریعہ دا قانون جڑے وغندہ شکار اوہ وغندہ ہتھیار آدھا کے شریعت وطا دے تھے جڑا پاک کی ایوہ مار پیدا پتھار دا دلے کانڈ کر ای تیر کمان اچ پاتے چھکی دے وہاں لگے تیر کھائے پیا ہے امار ابن سعد پیر دی ٹھوکر ماری ہے کہ پیا کرے میں جیتی ای چاند پہر دے ہیں اور میلا پہ کمی میں پہ اولاد جو ہے میں تیر مرے نا سامنے آلو خیمہ چوٹو ہاتھ بائے آو اللہ جانے مایسی یا پھر قرآن چاہ کے آجیے چاند ہو دیئے نال او جوانا دے تو بال دے میں ڈھیر نہیں پڑھ سنگنا میں ہی محول جتنا پڑھنا ہے حوصلہ حوصلہ تھکن والا میرا خون ہی نہیں تسا جھولے دے قریب بنو جنا گھن آونے ایو آخری میں مجلس میں دے حصے دی ہو گئی زندگی دا کوئی پتہ نہیں ای تیر کمان اچ پاتے دیکھو میری طرف تواڈے واسطے کوشش کھڑا کرے نا تاریخ دی اینو اے تیر چھکی دیوان لگے اونوں اصغر دی ماں اپنا تیر کمان چاہے تیر کچھ کہنے والا لگیے آلیا سینہ دیا بھر جائی کے پائی کرنی ہے بی بی آدیا ہندہ سلام دیکھ سینہ دیا بھر جائی اور تاکہ جانو آجے بولے آمیدہ حق پاری ماتم کر کیوں نے ماتم کرے گا آدیا میں کو اپنے دردی نہیں میں کو اصغر دی نہیں میں تیر انداز دی تھیاں جیڑے انداز تیر پیا مرنگ اے تیر اصغر کو نہیں حسین کو لگ سی بی بی آجیے تو پتر نال گل کر اصغر تیری گال سن سی
की तीर कुछ चिड़ पिए मैं दमन असगर होशियार जेड़े अंदाज तीर पिया दे ते जो न लगसी तेरे बाबे को लगसी ए तीर छोरन लगा है असगर पियो ते हटा तो उठा है कातल तो देख के आता है मैं पानी मजी पैदा मुझरे मैं पे चोरन हाई चाले सारा दा राख शिस्त सही उठो नहीं वैन सुनना ले तो उठो नहीं मैं कोई हिक्के गाल का जवाब दो हिक्के गाल का जवाब दो मैं छोड़ी मैं दाएं मैं कुदसो तो आकर कोई पाबंदी है बोलो तो आपको कोई हटका ना ले तो आधे रोमर पे कोई पाबंदी है ए झूला है तू साहजता मंगाए मैं कुछ झूले भी कसम त्रय दफा कुत्ता है माही कमर नहीं रसिया पातिया ने सवेर नहीं कीता पादार गल्ला वैन नहीं कीता छतरी शहर चुप करके लगी गई टटा हलाब का शहर पेटी गली गई रबा मुख तो छाड़ पड़िए असगर की शान लगा के आ दिए होड़ मांग पानी मैदा जान बचना मैदा पेटा शहर